نہایت ہی واجب الاحترام عزیز دوستوں، بزرگوں، بھائیوں، مرکزی جامع مسجد محمدی محلہ نورپورہ پسرور اندر دور و نزدیک تو آن والے غیور مسلمان بھائیوں، آج دی میری گفتگو سیدہ دی شان، سیدہ دی عظمت، سیدہ دی فضیلت اور انہاں دا جڑا مقام ہے وہ بیان کرن دی کوشش کرانگا۔ اللہ کریم انہوں حق بیانی دی توفیق عطا فرمائے۔ سامعین عزیز محترم، جڑی آیا کریمہ میں تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، اللہ فرماندہ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ فرمایا کہ اسا ابراہیم علیہ السلام نو چند ازمائشاں تو ازمایا، ابراہیم علیہ السلام انہی ازمائشاں تے پورے اترے، پھر اسا ابراہیم نو قوم دا امام بنایا۔ سیدنا ابراہیم علیہ السلام نے دعا کی تھی، اللہ مینوں تے بنا چھڑی تے میری اولاد، فرمایا جیڑی تیری اولاد تیرے نقش قدم تے چلے او بھی امام ہے، ابراہیم بھی امام ہے، ابراہیم دی اولاد بھی امام ہے، تے ابراہیم دی اولاد وچوں سیدنا محمد مصطفیٰ او بھی امام نے تے محمد مصطفیٰ دی اولاد بھی امام ہے۔ حضور بھی امام تے حضور دی ساری اولاد بھی امام ہے۔ امام دا معنی کیے، امام دا مطلب کیے، امام دا مفہوم کیے۔ امام دا اگر نسبی معنی، لفظی معنی اگر آؤ تو امام کہندے نے اگے ہونا، پیشوا جڑا اگے ہوئے، دنیا دا وڈے تو وڈا جرنیل ہوئے، وڈے تو وڈا پیر ہوئے، وڈے تو وڈا جڑا وزیر اعظم ہوئے، جڑا مرضی آ جائے انہیں پیچھے ہی کھلونا ہوندہ ہے، امام اگے ہی ہوندہ ہے۔ اے امام دی شان ہے، لیکن جس امامت دی میں گل پہ کرنا وا، اے امامت جڑی مسلح تے ہوندی ہے، اے چھوٹی امامت ہے جڑی اللہ نے نبی تے نبی دے گھر والیاں نو دتی ہے، وڈی امامت ہے۔ اے امامت صغرا ہے، او امامت کبرا ہے۔ جن نے اس امامت نو نہ منیا او دی اے امامت بھی قبول نہیں ہونی، اے دی بھی نماز بھی او دی قبول ہونی ہے جن نے پہلے انہاں پاکاں نو مننا ہے، کیونکہ نبی کریم علیہ السلام دی حدیث پاک دا مفہوم ہے اور جویں تواڈے تے نماز فرض ہے، روزہ فرض ہے، حج فرض ہے، زکوٰۃ فرض ہے، ان دی سیدہ دی عزت کرنا بھی تواڈے تے فرض ہے۔ سیدہ دی عزت کرنا، انہاں دی مقام دے اتے سلام کرنا، انہاں نو اپنے تو اعلیٰ سمجھنا، اے بھی امت دے اتے فرض دا درجہ رکھ دیئے۔ اے سیدہ دی شان کی ہے۔ آپ میں تنو گل سناوا اللہ دے ولیاں دی، اوے اللہ دا ولی اگدہ ہی ہوئے جڑا سیدہ دا حیاء کرنا لائے، اوے جڑا سیدہ دا حیاء نہ کرے وہ اللہ دا ولی نہیں ہو سکتا۔ وہ دی وجہ ہے کہ ولایت مل دی ہو دوئے جدو علی مور لا دے ساری کائنات وچ سارے ولیاں نو فیض مولا علی دائے۔ مولا علی دا نادر آج چوکے لے، مولا علی دائے۔ ہائے ہائے ہائے، علی تو یاد آیا، علی نال جدا رجو چنگا کوئی نہیں، اصل وچ او دا لہو چنگا کوئی نہیں۔ علی نال جدا رجو چنگا کوئی نہیں، اصل وچ او دا لہو چنگا کوئی نہیں۔ اوے علی دا نام سن کے جیڑا منہ وٹائے سمجھی بندہ غلط ہے یا پیو چنگا کوئی نہیں۔ او علی المرتضیٰ سارے ولیاں نو فیض مولا علی دائے، تے علی دا منن والا ہوئے تے علی دے بچیاں دا نام منن والا ہوئے، مولا علی دا فیض لب سکدا نہیں۔ فیض انہوں لبنا ہے جنہیں علی نو بھی مننا ہے، علی دی اولاد نو بھی مننا ہے۔ تو یاد رکھیا جے اللہ دے ولی دی ایک نشانی، بڑیاں نشانیاں نے، ایک نشانی اللہ دے ولی دی اے بھی ہے کہ او سیدہ دا حیاء کردہ ہے۔ شرک پور دا لاڑا، شرک پور دا تاجدار میاں شیر ربانی، میاں شیر محمد شرک پوری رحمت اللہ تعالیٰ علیہ، آپ دا معمول سی، انداز سی کہ آپ جڑے بندے سید ہوندے سن، اگر کوئی چیز تقسیم ہونی، کوئی شے آنی، کوئی محفل وچ تے جڑا سید ہوندا سی انہوں دو دینیاں، باقیاں نو ایک تے سید نو دو دینیاں۔ وہ بندے کو جان لگے حضرت شیر ربانی دی بارگاہ چ، ایک بندہ راہ وچ کہن لگا یار میں تے آکھاں گا میں
سید ہاں، میں تے آکھاں گا میں سید ہاں تے کوئی نظرانہ ول لبے گا، کوئی کھان نو ٹکر چنگا لبے گا، روٹی چنگی لبے گی، عزت بھی لبے گی۔ اللہ دے ولیاں دے ایک انداز ہوندا ہے جدوں انہاں دی محفل وچ بیٹھی ہے تے پوچھدے نے ہاں بھائی تو کون ہے، کتھوں آیا ہے؟ تے جس لے بیٹھا تے آپ نے انہوں بھی پوچھیا، ہن اللہ دا ولی سی، سرکار فرماندے نے کہ اللہ دے ولی دی بصارت تو نظر تو بچو، اے اللہ دے نور نال ویندا ہے۔ آپ نے فرمایا بھائی بیلیا کون ہے؟ آندہ جی میں سید ہاں، میں سید ہاں۔ آپ نے فرمایا اچھا شاہ جی اگے آ جاؤ، اگے بایا، ٹکر بھی چنگا دیتا، عزت بھی کیتی، سب کچھ کیتا، کر کرا کے جڑے محفل تے بندے بیٹھے سن نا انہوں نے میں ذرا انہوں شاہ نو اگے تک چھڈا وا، شاہ نو اگے تک چھڈا وا، تے او جس جگہ تے آ کے انہیں نیت کیتی سی نا کہ میں آکھاں گا میں سید ہاں، اوتھے لیا گیا کہ لے بھائی بیلیا ایتھوں تک کے، ایتھوں تک کے تو اس تو اگے نہیں، میں اس نسبت دا حیا کر چھڑے ہی اگوں انج نہ کری، مینوں پتہ ہے تو سید ہے نہیں، پر میں اس نسبت دا حیا کیتا ہی دوبارہ انج نہ کری۔ سردار آباد فیصل آباد دا تاجدار محدث اعظم پاکستان رحمت اللہ علیہ ہزارہ علماء دا استاد تے ہو جے علماء تیار کیتے نے کہ پاکستان وچ اگر یا رسول اللہ دا نعرہ وجدا ہے نا تے اے محدث اعظم پاکستان دا فیضان ہے۔ آپ علماء نے، عالم دین نے، علماء دے جڑے نے استاد نے ایک سید صاحب شگرد سن، ہن شگرداں دا معمول ہوندا ہے کہ جدوں استاد آن تے فٹافٹ استاداں دی جُتی چکڑی، اے بھی کسے کسے شگرد نو نصیب، اے جڑا بندہ استاداں دی جُتیاں چکدا ہے نا کائنات اندر کامیاب ہو جاندا ہے۔ ہن ایک سید صاحب شگرد سن، انہاں بھج کے جا کے نا حضرت سردار صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دی جُتی چکنا تو مولانا سردار احمد صاحب، شاہ جی یہ آپ نے کیا کیا؟ کہتے کہ جی حضور آپ میرے استاد ہیں، میں کہا جی ٹھیک ہے آپ شگرد ہے ٹھیک ہے، لیکن اگر آپ کے بڑوں نے مجھ سے پوچھ لیا سردار احمد جوتے اٹھانے کے لیے تمہیں ہماری اولاد ہی ملی تھی، وہ جتیاں چکن واسطے تینوں سردار احمد ساڑھی اولاد ملی تھی، تو بتائیں میں کیا جواب دوں گا؟ شاہ جی ان جوتوں کو اٹھا کے کہیں اونچی جگہ رکھے، اب سردار احمد ان جوتوں کو نہیں پہنے گا، ان جوتوں پر سیدوں کے ہاتھ لگ گئے، ان جوتوں پہ سیدوں کے ہاتھ لگ گئے ہیں، اب سردار احمد ان جوتوں کو نہیں پہنے گا کیونکہ ان کی نسبت اب سیدوں سے ہو گئی۔ کوئی ایویں نہیں لکھاں پہلوانہ دا سردار ہوئے تے بادشاہ دا پہلوان ہوئے، نا جنید ہوئے، سبحان اللہ کہہ دیو، نا جنید ہوئے تے کوئی بھی مقابلے وچ آن آلا نہ ہوئے تے اعلان ہو جائے کوئی جنید تے پانا کو لڑن آلا، ایک ماڑا جا مریل جا سکی جی جسامت آلا کہندہ میں لڑاں گا، اور لوگاں کیا ہے وہ وے ہو جی دے سامنے بڑے بڑے پہلوان ڈر جان تے تم پہلوان بھی نہیں لگدا تے لڑنا چاہنا ہے، انہیں آکھیا لڑائی ویکھو پتہ لگ جائے گا، یہ تے گل تے میدانہ وچ پتہ لگدا ہے نا، وہ پتہ تے میدانہ وچ لگدا ہے جنیاں دا، ان گلاں نال نہیں۔ ڈیٹ فائنل ہو گئی، میدان سج گیا، بادشاہ بھی آ گیا، لوگ بھی کٹھے ہو گئے، علاقہ بھی کٹھا ہو گیا، محلہ بھی کٹھا ہو گیا، شہر بھی کٹھا ہو گیا، دنیا کٹھی ہو گئی، خلقت جمع ہو گئی، ہن جنید بھی آ گئے، ادھروں بندہ بھی آ گیا، ہن کشتی شروع ہون لگی ہے، جدو دو میں پہلوان نیڑے ہوئے نا، دو میں نیڑے ہوئے تے جدو سلام لیندے نے آپس ملدے نے تے او جڑا ماڑا جا بندہ سی نا او دے کان وچ کہن لگا تینوں پتہ ہے میری جسامت تو سمجھ گیا میں پہلوان نہیں، میں لڑن بھی نہیں آیا، کشتی بھی نہیں کرن آیا، تو میں ایک منٹ تو پہلے ہرا بھی سکنا ہے، پر ایک گل یاد رکھی میں سید ہاں، میں سیدہ۔ ہن جنید بغدادی سوچ پہ گئے کی کرا، ایک پاسے شہرت ہے، ایک پاسے عزت ہے، ایک پاسے مال ہے، دولت ہے، تجھے پاسے نبی دی آل ہے۔
ایک پاسے مال ہے، دوجے پاسے نبی دی آل ہے۔ آؤ مسلمان بھائی توجہ فرمانے جانا، جنید بغدادی سوچی پہ گئے کہ ہن کی کراں، ایک پاسے مال دوجے پاسے نبی دی آل۔ پھر دل وچ خیال آیا، عقل آندی ہے جنید اوے مال ول ویکھ، عزت ول ویکھ، شہرت ول ویکھ، بادشاہ نے تینوں پالیا ہے، بادشاہ نے تیرا اتنا پروٹوکول رکھیا ہے۔ دوجے پاسے عشق آ گیا، عشق آندا ہے جنید ہر شے نو چھڈ دے، نبی دی آل دی عزت رکھ لے، نبی دی آل دی عزت کر لے، نبی دی آل دا حیا کر لے۔ پھر عشق غالب آ گیا ہے، کیونکہ عشق غالب آ جاندہ ہے۔ کہنا لے نے کیا خوبہ کرنا کہ عشقی واللہ اوے دے کم نے اول نے، عشقی واللہ اوے دے کم نے اول نے، او جدے پیش پہ جاندہ اوے ککھ چھڑدا نہیں پلے۔ عشق آ گیا نا کہ چھڑ دولت، چھڑ شہرت، چھڑ عزت، عزت نبی دی آل دی حیا کر لے، نبی دی آل دی عزت کر لے، نبی جانے تے عزت جانے۔ ہن فیصلہ کر لیا کہ اپنی عزت نہیں ویکھنی، نبی دی آل دی عزت ویکھنی۔ جنید نے حضرت اس سید صاحب نو اپنے سینے دے پا لیا، رولا پہ گیا، جنید ہار گیا، جنید ہار گیا۔ بادشاہ نے آکھا نہیں ایک غلطی نہ ہو گئے، کشتی دوبارہ کرو، دوبارہ کیتی، جنید پھر ہار گئے۔ بادشاہ نے دھتکار دیا، انہیں آکھا نمک راما کھا پی کے رام کیتا ہی، وہ پلوان بھی نہیں، ایک ماڑے جب بندے کو ہر گئے ہیں، وہ میں تیرے دے اتنا دال آیا، تیرے دے اتنا پیسہ خرچ کیتا ہی نہیں، تیرے تے انویسٹمنٹ کیتی ہے، کی کیتا ہی؟ بادشاہ نے بھی دھتکار چھڑیا، لوگاں بھی تو کیتی، وہ ایک ہی کیتا ہی، وہ ایک عام بندے کو ہر گئے ہیں۔ رات ہوئی، جس جنید دے دنیا کے پیچھے سی اج کلہ رہ گیا، کلہ رہ گیا ہے۔ رات ہوئی، سوچی پہ گیا کہ کی کر بیٹھا، پتہ نہیں صحیح کیتا ہے کہ نہیں، ہر شئی گواہ بیٹھا۔ اکھ لگی مقدر دی اکھ جاگ گئی ہے، آنکھ لگی مقدر دی اکھ جاگ گئی، سامنے ودو آدھے چہرے والے آ گئے نے، واللیل دیاں زلفاں والا آ گیا، مازاگ دے کاجل آ گیا، فرمایا جنید آجا میرے سینے لگ جا، اوے میری اولاد دا حیا کیتا ہی، اگے پہلوانا دا سردار سا، ہن میں تینوں ولیاں دا سردار بنا لگا، اگے پہلوانا وچوں تیرے جوڑ دا کوئی نہیں، ہن جدوں دا میری اولاد دی حیا کیتی آ، ہن ولیاں وچوں تیرے جوڑ دا کوئی نہیں۔ کہ کہنا لے نے کیا خوبہ کرنا کہ آل نبی دی عزت خاطر اے وچ اکھاڑے دے، آل نبی دی عزت خاطر اے وچ اکھاڑے دے، اے شیخ جنید دا جان کے ٹینا اے چنگا لگدا اے۔ اور جنہیں سیدہ دی حیا کیتی، جنہیں سیدہ دے نال پیار کیتا ہے، وہ دنیا تے بھی کامیاب ہے، قبر حشر وچ بھی کامیاب ہو جاندا ہے۔ ایک بندہ کہنے لگا کہ میں بڑی میری خواہش سی کہ میں حج کرا، بڑی خواہش سی حج کرا، لیکن حالات ایسے سن میں تھوڑے کر کے پیسے جمع کیتے کہ میں حج کر سکا۔ اندھا ویلا بھی آ گیا کہ جدو میرے کو پیسے بھی جمع ہو گئے، زیادہ راہ کٹھا ہو گیا تے میں حج والے چل پیا۔ ادو قافلے جاندے سن حج تے، آندھا اسی قافلے دے نال چلدے ہیں پہ، چلدے ہیں راہ وچ ایک جگہ پڑاؤ کیتا، توجہ نال گل سنیا جے، رستے وچ ایک جگہ تے رکے تے ویکھیا، آندھے نے اسی ایک جگہ تے پڑاؤ کیتا آرام کرن واسطے، میں تھوڑا چلدا ذرا سائڈ تے ہویا تے ویکھیا ایک مردار پیا
मुर्दार जानवर मरिया होया पिया वे। एक बीबी आउंदी है और छुरी दे नाल मुर्दार दा थोड़ा जा गोश्त कटदी है, ओनू अपने जेड़ा कपड़े विच लपेट दी है ते चलदी है। आंदा मैं हैरान होया, मैं कहा शायद इन्हें कोई होटल रखिया है ते होटल ते लोगों नू मुर्दार भी खुआंदी है। आंदा मैं पीछे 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 दे चलदा रहा और चलदियां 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 एक घर अंदर दाखिल होई। आंदा मैं घर दी जेड़ा टो दे विच जेड़ा एक अलमारी दे अंदर जेड़ा खिड़की तो जेड़ा वेखन लग पिया, दरवाजे तो थोड़ा जा साइड दे के वेखन लग पिया ते वेना कियों बीबी घर जाके उस गोश्त नू धोंदी है, ओनू साफ कर दी है, ओनू जेड़ा कट के जेड़ा है ओनू हांडी विच डाल दी है, ओनू पकाना शुरू कर दिंदी है। बच्चों नू आंदी है बच्चों फिक्र ना करो, हुणे खाना बन जांदा है, हुणे खाना खा लांगे। आंदा मैं अंदर दाखिल होया, मेरे को रिया ना गया। मैं क्या बीबी खुदा दा खौफ कर, बच्चों नू हराम पे खुआनी है, बच्चों नू मुर्दार पे खुआनी है। उन्हें कहा तू चुप कर, तू कौन है, तेनू की मसला है? उन्हें आख्या मैं भी मुसलमान को हया कर, ए पी की करनी है। उन्हें आख्या तू सानू पुछण वाला कौन है, तेनू की पता? अज कई दिहाड़े हो गए ने साडे घर विच फाका है, अज कई दिहाड़े हो गए ने मेरे बच्चे भुखे बैठे हुए ने, अज कई दिन हो गए ने मेरे पुत्रा ने खाना नहीं खादा। ओए असी किसी को सदका भी नहीं लै सकदे, असी सैयद हां, नबी दी आल हां, नबी दी औलाद हां, सदका खैरात साडे वास्ते हराम है। उन्हें आख्या बीबी फिक्र ना कर, आंदा जेड़ा मैं अपने हज वास्ते माल इकट्ठा कीता सी वो मैं सारी बोरी और सारी अशरफियां तो सारे दिनार जाके वो सैयद सादी नू दे छड़े। मैं क्या सैयद सादी है इनू रख लै, मैं हज फेर कर लवांगा। अपना सारा माल दे के मैं वापस आ गया। और मेरे साथी कहने लगे तू हज ते नहीं जाना? उन्हें कहा नहीं यार मैनू कम पै गया, मैं फिर अगले साल चला जाऊंगा। वो लानो तान करन लग पे। उन्हें क्या हज ते निकल के नीयत करके फिर वापस पे जाना है, लगता है को माल बहुत हाथ में आन लग पाया, को मुनाफा आना लगता है। आंदा मैं किसी की गल की परवाह नहीं की थी, मैं वापस आ गया वहां। मैं जिस वे वापस आ गया फिर वो वेला भी आया, 10 जिलहज्जा का दिन भी आया, 9 जिलहज्जा का दिन भी आया, हज दे अयाम भी आए, हाजियां ने हज कीते ने। आंदा फिर वो वेला भी आया जिस दिन हाजियां ने वापस आना सी। सारे शहर के लोग जहर के दरवाजे ते खड़े हो गए, हाजियां का इस्तकबाल करना है। आंदा मैं भी जाके खड़ा हो गया। जिसले पहला हाजी आया है मैं हाजी नू मिलिया, मैं क्या हाजी जी ओ तेनू मुबारक होवे। ओ आंदा खैर मुबारक है, तेनू भी मुबारक होवे। आंदा मैं बड़ा हैरान होया, ये ते हज करके आया है, मैं ते नहीं गया, मैनू कादियां मुबारक पिया देंदा है। आंदा मैं दूसरे हाजी कोल गया, उन्होंने आख्या हाजी जी मुबारक होवे। मुस्कुरा के आंदा तू ते इंज गल्लां करना जिवें तू नहीं गया, तू भी ते साडे नाल ही सा। आंदा मेरी हैरानी और ज्यादा बढ़ गई कि की कहंदा है? आंदा मैं तीसरे हाजी नूं गया, हाजी साहब मुबारक होवे। उन्हें आख्या खैर मुबारक, तेनू भी मुबारक होवे, नाल ही ते सा। आंदा मैं चौथे नूं गया, हाजी साहब मुबारक होवे। उन्हें कहा खैर मुबारक। उन्हें कहा यार मैं तेनू सारा राह लभदा रहा और तू मैनू फलां दरवाजे दे कोल ए थैली अशरफियां दी दित्ती सी ते बाद विच तू लै के नहीं गया, फड़ अपनी अमानत। मैं बड़ा हैरान होया, थैली फड़ी ते कई हज़ार दिरहम ते दिनार में जाके खोले ते वेखे उस थैली सोची पै गया, परेशान हो गया कि गल की। ना मैं हज कीता, ना मैं किसी नूं थैली दित्ती, ना मैं किसी नूं पैसे दिते अमानत के तौर पर। ये सारे आंदे ने तेनू भी मुबारक होवे। खैर आंदा मैं ऐसे सोचा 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 च मेरी अख लग गई। जिस वेले अख लगी तो सामने वदोआ दे चेहरे वाला आ गया है। सरकार फरमाते ने हैरान होना है पिया कि मैं ते हज नहीं कीता ते मैनू कादियां मुबारकां पे देंदे हो जी या रसूल अल्लाह। हैरान पिया होना, पर मैं फिक्र ना कर, तू अपने हज दे सारे पैसे मेरी औलाद ते खर्च कीते ने। अल्लाह ने एक फरिश्ता तेरी शक्ल दा बना के उन्हें हज कीता है, हज ओ करदा रहा, सवाब तेनू मिलदा रहा। क्या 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 कि तेरी शक्ल दा फरिश्ता हज उन्हें कीता है, इन्हों लेके तू कीता है, लेकिन उदा सवाब तेनू मिलेगा। गल इत्थे नहीं मुकी। फरमाया कयामत तक
وہ فرشتہ تیری شکل وچ آ کے حج کردا رہے گا، تینوں ثواب ملدا رہے قیامت تک۔ فرمایا تو میری اولاد تے چند درم، چند 100 درم دیتے سن، میں او دے بدلے تینوں چند ہزار، کئی ہزار درم دیتے۔ جڑا نبی دی آل نال پیار کرے، جڑا نبی دی اہل بیت نال پیار کرے، اسی تے پیار کرن والے ہیں، اسی تے پیار کرن والے۔ تاج میرے اعلی حضرت عظیم البرکت امام اہل سنت مجدد دین و ملت مولانا شاہ امام محمد رضا خان تاجدار بریلی رحمت اللہ فرماندے نے تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا۔ ہے ذوق مل کے پڑھن دا؟ اچھا جنہیں ہولی پڑھنا ہے وہ بھی ہاتھ تھلے رکھے۔ نبی دی آل دا ذکر ہے، میں کدی شیر پڑھن واسے ہاتھ نہیں چکایا، جو پہلی واری چکان لگا۔ جنہیں ہولی پڑھنا وہ بھی ہاتھ تھلے رکھے، جنہیں نہیں پڑھنا وہ بھی ہاتھ تھلے رکھے۔ جنہیں باواز بلند اچھی پڑھنا ہے، بزرگاں نو معافی، بیماراں نو معافی۔ جنہیں جوان ٹیلا کے، جنہیں باواز بلند نبی دی آل تے اہل بیت دا ذکر کرنا، ہاتھ کھڑا کرو۔ اینی میرے نال مل کے پڑھ لو، تو ہے عین نور تیرا سب گھرانہ۔ اللہ تواڈیاں جوانیاں سلامت رکھے۔ تو ہے عین نور تیرا سب تیری نسل پاک میں ہے بچہ بچہ نو، تیری نسل پاک میں ہے بچہ۔ قد جاکم من اللہ نور، تیری نسل پاک میں ہے بچہ، تیری نسل پاک، تیری نسل پاک میں ہے بچہ۔ تینوں آلہ حضرت دی گل سنانا جاواں۔ آلہ حضرت پالکی جو بیٹھے نے، پالکی نو 4 بندے چک دے نے، جویں ہن رکشے چاند گاڑیاں سن تو پالکیاں ہوندیاں سن، 4 بندے پالکی نو چک دے نے۔ آلہ حضرت پالکی جو بیٹھے نے، او بیٹھیاں بیٹھیاں خون رسول دی خوشبو آ گئی ہے۔ وہ خوشبو آندی ہے پر ہر بندے نو نہیں آندی، وہ جدے وچ نبی دی آل تے اولاد دا پیار ہوے اونوں خوشبو آندی ہے، کیونکہ میرے نبی نے فرمایا ہے میرے حسن تے حسین اے جنت دے پھول نے، میری بیٹی جنت دی کلی ہے، اے جنت دی خوشبو اونوں آندی ہے جڑا آپ جنتی ہوے۔ آلہ حضرت نے خوشبو آ گئی، آپ نے فرمایا او میری پالکی اٹھانے والوں نیچے اتارو۔ انہاں نیچے اتاری تے ہاتھ جوڑ کے آندے نے، اوے تواڈے وچوں سید کون ہے؟ تواڈے وچوں سید کون ہے؟ ایک بندہ کہہ رہا ہے جی حضور میں مزدور ہاں، مزدوری کرنا۔ نہ کہ تو تے مزدوری کرنا ہے، یہ تیرے وڈیا مینوں پوچھ لیا تے میں کی جواب دیاں گا؟ اچھا گل اتھی مک جاندی کہ شاہ جی تسی نہ کندہ دیو کسی اور نو کہہ دیو، نہیں نہ کیا سید صاحب سید زادیا ہن پالکی تے تو بہنے، انہا ہزارہ مریدان دے سامنے تینو کندہ احمد رضا دے۔ یہ ہے سید کی حیا، یہ ہے سید کا احترام، یہ ہے سادات کی عظمت۔ اللہ نے ان کو ہمارا امام بنا کے رکھا، اللہ نے انہوں ساڑھا امام بنایا ہے۔ مسلمان بھائیہ جڑا سیدہ دی حیا کردہ ہے وہ دنیا تے بھی کامیاب ہے، جڑا سیدہ دی حیا کردہ ہے وہ دنیا تے بھی عزت والا ہو جاندہ ہے۔
وہ جڑا سیدہ دے نال بغض رکھدا ہے جڑا سیدہ دے نال دشمنی رکھدا ہے وہ دنیا تے بھی ذلیل ہے قبر وچ بھی ذلیل ہے حشر وچ بھی ذلیل ہے آ میں تینوں دساں جڑا سیدہ دا حیا کردا ہے اج تینوں گلی گلی غلام حسین نظر آون گے اج تینوں گلی گلی حسین دے غلام نظر آون گے اج تینوں گلی گلی خادم حسین نظر آون گے پر تینوں یزید نظر نہیں آئے گا کوئی یزید نا دا بندہ نظر نہیں آئے گا خولی نا دا بندہ نظر نہیں آئے گا شمر نا دا بندہ نظر نہیں آئے گا او دی وجہ کی ہے انہاں نبی دی آل نال دشمنی کیتی ہے جنہاں نبی دی آل نال دشمنی کیتی ہے اللہ انہاں نو بھی مٹا دیتا ہے انہاں دیاں نسلاں نو بھی مٹا چھڑیا ہے جنہاں نبی دی آل نال حیا کر لیا ہے جنہاں نبی دی آل نال پیار کر لیا ہے اللہ انہاں نو بھی کامیاب ہے انہاں دیاں نسلاں نو بھی آباد کر چھڑیا ہے آ مسلمان بھائی نبی دی آل نال پیار کرن والے آ نبی دی آل تے اہل بیت نال محبت رکھن والے آ اوے انہاں لوکاں جنہاں نبی دی آل نو ستایا ہے جنہاں نبی دی آل نال ظلم کیتا ہے اوے جنہاں نبی دی آل دے نال دشمنیاں کیتیاں نے آ ویکھ تے صحیح کیویں دشمنیاں نبھاندے رہے نے جنہاں یزیدیاں کربلا دے میدان وچ کدی امام علی اکبر نو شہید کردے نے پے کدی جناب قاسم نو شہید پہ کردے نے کدی حضرت ہور اپنی جان دا نظرانہ پیش کردے نے کدی جناب حضرت عباس تے بازو قلم ہوندے نے پھر ایک ویلا بھی او ویلا آیا جدو میرے امام علی مقام امام حسین دی بیٹی حضرت سکینہ عرض کر دی ابا جان اج اپنے والد محترم کولو کوئی شے منگنے آئی ہاں ساری زندگی تواڈے کولو کوئی ڈیمانڈ نہیں کیتی کوئی شے نہیں منگی اج پہلی بار ایک چیز منگن آئی ہاں آپ نے فرمایا بیٹی دس کیڑا سوال کرنا چاہنی ہے کی منگنا چاہنی ہے عرض کر دیا کا سوال ہے کرنا چاہنی ہوں کہ جس ویلے میرا پتر میرا جڑا ہے ویر ہے حضرت علی اصغر اے میرا ویر تڑپدا ہے پیا میرا ویر پیاس تو تڑپدا ہے پیا میرے ویر نو لے جاؤ شاید کسی اولاد والے نو ترس آ جاوے کوئی ایک گھٹ پانی مل جاوے میرے ویر نو پانی مل جائے میرے امام نے فرمایا بیٹا جے انہوں ترس آنا ہے ہوندا تے میرے ہم شکل رسول ہم شکل پیغمبر علی اکبر تے آ جانا سی اگر ترس آنا ہے ہوندا تے عباس تے آ جاندا اگر ترس آنا ہے ہوندا تے قاسم تے آ جاندا پر انہاں نو ترس نہیں آنا عرض کیتی آقا ذرا جا کے تے وکھاؤ اوے تقدیر آندی ہے جا تے صحیح اوے حسین آندے نے پترا مینوں پتہ ہے تو جا نہیں سکدا پر علی دا پوترا میں اوے پانی تے ایک بہانہ ہے اوے تو چل نہیں سکدا آ تینوں آپ میدان وچ لے جاواں اوے تینوں شہادت تو محروم نہ رکھاں اوے کیونکہ نبی دی آل اولاد اوے نبی دی اولاد امام ہے پاویں کوئی چھوٹا ہے پاویں کوئی بڑا ہے اے سارے امام نے فرمایا بیٹا تو بھی امام ہے میں بھی امام ہاں اوے امام ہوندا ہے جڑا سارے تو اتے ہوئے وہ امام ہوندا ہے وہ تو علی دا پتر پوترا میں تینوں شہادت تو محروم نہیں رکھاں گا تو چل نہیں سکدا میں تینوں آپ لے کے جانا وا مسلمان بھائیو امام علی مقام امام حسین نے پتر نو گود وچ اٹھایا ہے سر تے جڑا ہے قرآن دا سایہ کیتا ہے وہ میرے پتر نو تپ تنگ نہ کرے وہ یزیدی لشکر اندر سنسناہٹ پھیل گئی ہے انہاں کیا لگدا ہے حسین وہ ڈر گیا ہے حسین پترا دے لاشے ویکھ کے ڈر گیا ہے حسین بھتیجیاں دے لاشے ویکھ کے ڈر گیا ہے حسین قرآن لے کے صلح واسطے آندا ہے پیا آپ نے فرمایا او یزیدی کتےو حسین ڈریا نہیں وہ ایک دے سوال نے مجبور کیتا ہے وہ میں رضا من کے بیٹھا ہاں وہ لوگوں بیٹیاں جدوں سوال کرن وہ تیاں دے سوال موڑے نہیں جاندے وہ تیاں دے سوالاں تو جڑا ہے جواب دینے پیندے نے وہ حسین مجبور ہو کے آیا نہیں جے آیا اج بیٹی دے سوال نے مجبور کیتا ہے وہ میں پانی لین کدی نہیں آندا اگر میرے اس پتر نو ایک گھٹ پانی مل جاوے میں
मैं उहदे नाल वादा करना वा क़यामत वाले दिन उहनूं हौज़े कौसर दा पानी पिलावांगा। पर जदों किसे ते दुनिया गालिब आ जावे, जदों कोई दुनिया दा कुत्ता हो जावे, फिर उहनूं कदों निस्बतां दा हया रहिंदा है। उहने आख्या एक वादा बुलंद होया, ये भी हुसैन दा पुत्तर है, ये भी बच के ना जाना पाए। वो एक 3 नुकरां वाला तीर आया है, वो 6 महीने दा सैयद, वो अली दा पोतरा हुसैन दा पुत्तर है। हजरत अली असगर दे कन विच तीर वजदा है, वो कन तो गले दे थरों निकलदा है। वो तीर जेड़ा है वो 3 नुकरां वाला तीर, वो तीर वड्डा है, अली असगर दा हलक छोटा है। वो 3 नुकरां वाला तीर कम जेड़ा है हजरत अली असगर दे कन विचों वड़ के गले विचों निकलदा है। वो हुसैन ने जदों पुत्तर दे गले चों तीर कढ़िया होवेगा, वो पुत्तर ही नहीं तड़पिया होएगा, हुसैन भी तड़प के होवणगे। ओए निरे हुसैन ही नहीं, ओए फरिश्तियां दियां भी आई निकल गईयां होवणगियां, ओए हूरां दियां भी चीखां निकल गईयां होवणगियां, ओए अली भी कब गए होवणगे, ओए रसूल दे चेहरे ते भी पसीना आ गया होवेगा। आपने फरमाया ओए जालिमा, ओ क्या मारिया तीर सगीर ताई, ओए हुरमला तेरे हाथ टुट जावन, ओए क्या मारे तीर सगीर ताई। ओए मेरे इमाम ने पुत्र नूं जेड़ा है पुत्र दा लाशा उठाया होया है, आसमान वल वेख के आंदे ने तेरे दीन की खैर हो या इलाही, तेरे दीन की खैर हो या इलाही। मैं आऊंगा कश्ती किनारे लगा के, मेरे इमाम अली मुकाम पुत्र दे लाशे नूं लैके खैमे वल जांदे ने। हजरत सकीना आंदियां ने मेरा वीर जदों गया सी उदों प्यास नाल तड़पदा सी, हुण मेरा वीर तड़पदा नहीं, लगदा है पानी मिल गया है, लगदा है पानी मिल गया है। हजरत सकीना जड़ियां ने आंदियां ने बाजा मेरा वीर चुप हो गया है, लगता है पानी मिल गया है। फरमाया हाँ बेटा, ओए पानी हौज़े कौसर विच अपने नाना जान को पीन चला गया है, अपने नाना जान को कौसर ते चला गया है। हजरत शकीला अपने वीर नूं लैके जड़ा वे कदी उधर दौड़ दियां ने, कदी उधर दौड़ दियां ने। पर मैं बेटी की करनी है, अर्ज कर दी अब्बा जान अपने वीर नूं आखिरी वारी लोरियां पई देनी आ, आखिरी वारी अपने चाह पई पूरे करनी आ, आखिरी वारी वीर नूं लोरी पई सुनानी आ। जदों मदीना पाक हुंदे डीगर वेला होवे, मावां ने वे अपने अपने वीरां नूं नाने दे रोजे ते लै जाओ, नाने दे रोजे ते जाके खड़ावो। जदों मैं मदीने जावांगी सारे वीर लेके अपने अपने नाने दे रोजे ते आवणगियां, मेरे कोल ते वीर कोई नहीं होवेगा। शाला मरन ना वीर किसे दे, ना होन न मानिया पैना, जिस पैन दा वीर न कोई उसकी दुनिया को लेना। मेरे इमाम अली मुकाम इमाम हुसैन अपने शहजादे हजरत अली असगर को नन्हे जे अली असगर नूं उठा के नन्ही जी कबर खोद के आप हजरत ओए कबर की अत्ता नल रेत हटा के ओए नन्ही जी कबर खोद के आप हजरत विच अली असगर नूं दफना दिता। ले ओ मालका कुछ नहीं रखिया, दामन चाड़ हुसैन वखा दिता। हर शह इमाम अली मुकाम ने पुत्र भी कुर्बान कर लिया। फरमाया तो 6 महीने का सैयद है, शहादत तो महरूम नहीं रखांगा, आप नहीं चल सकता, पता है, लेकिन अली दा पोतरा तो है ना। अली का घर भी क्या घर है कि जिस घर का हर एक बच्चा जिसे देखो वही शेरे खुदा मालूम होता है।
تو یاد رکھو مسلمان بھائیوں، سیدوں کی عظمت، سیدوں کی صدات اور سیدوں کی جو قربانی ہے، اسے ہمیشہ یاد رکھو۔ جو بندہ سیدوں کی عزت کرتا ہے دنیا میں بھی کامیاب ہو جاتا ہے، قبر حشر میں بھی کامیاب ہوتا ہے۔ یاد رکھو، حضرت عمر فاروق ممبر پہ بیٹھے ہیں، امام علی مقام امام حسین آئے، فرمایا او میرے نانے دے ممبر تے تھلے اتر، یہ ساڑھے نانے دا ممبر ہے۔ سیدنا فاروق اعظم اتر آئے، کیا حسین واقعی تواڈے نانے دا ممبر ہے؟ سنو فاروق اعظم دے جملے، فرماندے نے حسین عمر دے سر تے جڑا وال نے نا، اے بھی تیرے نانے دا صدقہ نے، اے بھی تیرے نانے دا صدقہ نے۔ ساڑیاں ساریاں عزتاں حسین دے نانے دا صدقہ نے۔ جس نے بھی عزت پانی ہے دنیا میں وہ سیدوں کی عزت کرے، کیونکہ اللہ فرماتا ہے کہ میں نے ابراہیم کی اولاد کو امام بنایا ہے۔ ابراہیم علیہ السلام کی اولاد میں حضرت محمد مصطفیٰ بھی امام ہیں، حضرت محمد مصطفیٰ کی ساری اولاد امت کی امام ہے۔ یہ امام میں نے یا تم نے نہیں بنایا، یہ امام اللہ نے بنایا ہے۔ ان کی محبت اللہ نے فرض کی ہے، ان سے پیار کرنا اللہ کا حکم ہے، ان سے پیار کرنے سے اللہ بھی خوش ہوتا ہے، اللہ کا رسول بھی خوش ہو جاتا ہے۔ جو ان سے محبت کرتا ہے، جو ان سے پیار کرتا ہے، پھر کائنات اس کی ہو جاتی ہے۔ جو ان کے نعرے لگاتا ہے کائنات اس کے نعرے لگاتی ہے۔ اللہ اللہ کریم میری